جدوں معراج نبی نو ہویا جبریل براق تھمایا جدوں علی ول خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگوں پکڑن والا جدوں وار حسین دا آیا پکڑ لگام کوڑے دی بی بی آکھے لے چاڑے امڑی دیا جایا میرے امام پاک تیاری فرما کے کوڑے تے سوار پہ ہوندے نے ہمشیرہ سیدہ زینب میرے امام پاک نو گھوڑے تے سوار کر دیاں نے امام جدو گھوڑے تے سوار ہو جاندے نے امام پاک گھوڑے نو جس ویلے اڈی مار دے نے گھوڑا چلن دا نام نہیں پیا لیندا امام پاک فرمایا گھوڑیا کی گل ہے علی اکبر دی واری آئی تو جلدی نال چل پیاں او نو محمد دی واری آئی تو جلدی نال چل پیاں عباس دی واری آئی تو جلدی نال چل پیاں ہن حسین دی واری آئی ہے گھوڑیا تم ہی جواب دے گیوں امام سسکیاں دے عالم گھوڑے ول ویکھدے نے لیکن گھوڑا چلن دا نام نہیں پیا لیندا امام پاک دی سماعت تک اے چند ننیاں ننیاں سسکیاں نال میرے امام دی ننی جئی تھی سیدہ سکینہ گھوڑیا ٹھہر جاؤ میرے ابو نو لے چلیاں مینوں اپنے باپ دا چہرہ رج رج کے ویکھ لین دے اے مینوں پتہ ہے پھر مینوں باپ دا مکھڑا ویکھنا نصیب نہیں ہونا اے پیاں روندیاں نے گھوڑیا ٹھہر جاؤ مینوں پتہ علی اکبر نو لے کے گیوں واپس نہیں آیا او نو محمد نو لے کے گیوں واپس نہیں آیا عباس نو لے کے گیوں واپس نہیں آیا اے جنوں لے کے گیوں واپس نہیں آیا میں علی اکبر واری بڑا صبر کیتا ہی او نو محمد واری بڑا صبر کیتا ہی میں غازی عباس واری بڑا صبر کیتا ہی اے گھوڑیا مینوں پتہ ہے ہن تو میرے باپ نو لے چلے واپس نہیں آنا اے گھوڑیا ٹھہر جاؤ ہن سکینہ یتیم ہو جائے گی اے سکینہ ابو کنوں کہہ کے پکاریا کرے گی اے سکینہ نو رات نو باپ دے سینے تے اے سر رکھ کے سون دی عادت پئی ہوئی ہے میرا باپ ٹر جائے گا اے گھوڑیا سکینہ یتیم ہو جائے گی باپ دا مکھڑا پھر ویکھنا نصیب نہیں ہوئے گا اے گھوڑیا مینوں واپس مدینے کون پہنچائے گا میرے باپ نو لے چلے اس یتیماں دے سر تے ہاتھ پھیرن والا کوئی نہیں ہوندا میرے امام دی ننی جی تھی سیدہ سکینہ پئی روندی ہے میرے امام پاک نے شہزادی دیاں ننیاں ننیاں اوے مٹھیاں مٹھیاں گلاں سنیاں امام دیاں ہی نکل گئیاں میرے امام نے گھوڑے نو چھوڑیا زمین کربلا تے آ جاندے نے اپنی ننی جی شہزادی نو سینے نال لایا فرمایا سکینہ صبر کر حسین دی تھی ہے صابر دی تھی ہے صبر کر کیوں انج پئی روندی ہے عرض کیتی ابو جی سکینہ یتیم ہو جائے گی ابو جی سکینہ روے گی چپ کون کرائے گا ابو جی سکینہ نو مدینے کون پہنچائے گا ابو جی سکینہ یتیم ہو جائے گی سکینہ باپ دے سینے نال سر رکھ کے رون والی ہے میرے امام پاک نے شہزادی نو حوصلہ دیتا آواز دیتی خیمیاں والے منہ کر کے میرے امام فرمایا ہمشیرہ زینب میرے قریب آ جا جس ویلے میرے امام نے آواز دیتی وہ ہمشیرہ زینب میرے امام دے قریب آ جاندی ہے فرمایا زینب کی گل ہے میں کہہ کے آیا تھا میری اس ننی شہزادی دا خیال رکھنا ہے اے دا خیال رکھیا جے اینو رون نہ دیا جے عرض کیتی ویرا پتہ نہیں ہے خیمیاں دے اندر اے قیامت صغریٰ دا عالم بپائے بیبیاں رو رو کے صبح تو جمعہ دا ویلا ہو چلیا ہے بیبیاں ڈال ہو گئیاں نے ایک کدی غازی عباس دے جسم تے پیاں روندیاں نے ایک کدی علی اکبر دے جسم تے پیاں روندیاں نے کدی اونو محمد ننیاں ننیاں شہزادیاں تے پیاں روندیاں نے پتہ نہیں لگیا ویراؤ ایتھے غشی دا عالم تاری ہے بیبیاں رو رو کے نڈال ہوئیاں نے یہ پتہ نہیں چلیا کسے ویلے یہ ننی جی تھی تہاڈی یہ تہاڈے غم میں تہاڈی محبت وچ سونیاں یہ کتے خیمیاں چوں نکل کے تہاڈی بارگاہ دے اندر آ گئی ہے پتہ نہیں لگیا ننی شہزادی ہے نا ننیاں تیاں نو باپ نال پیار بڑا ہوندا ہے یہ ننیاں تیاں باپ دی انگلی پکڑ کے چلن والیاں او لوگو دکھے اولاد دا سب تو ڈاڈا تے ایک ڈاڈی تقدیر
ਵੀਰੇ ਇਹ ਮਾਵਾਂ ਕੋਲੋਂ ਬਚੜੇ ਖੋਂਦੀ ਅਤੇ ਭੈਣਾਂ ਕੋਲੋਂ ਵੀਰੇ। ਮੇਰੇ ਇਮਾਮ ਪਾਕ ਸ਼ਹਜ਼ਾਦੀ ਸੈਯਦਾ ਸਕੀਨਾ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਨਾਲੇ ਰੋਂਦੇ ਨੇ ਨਾਲੇ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ। 7 ਸਾਲਾਂ ਦੀ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਨੰਨੀ ਜੀ ਧੀ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਸੀਨੇ ਨਾਲ ਚਿਮਟ ਜਾਂਦੀ ਏ, ਪਈ ਰੋਂਦੀ ਏ। ਹਮਸ਼ੀਰਾ ਜ਼ੈਨਬ ਆਪਣੇ ਵੀਰ ਦੀ ਸੀਨੇ ਨਾਲੋਂ ਆਪਣੀ ਭਤੀਜੀ ਨੂੰ ਜਿਸ ਵੇਲੇ ਉਤਾਰਦੀ ਏ ਕਹਿੰਦੀ ਏ ਸ਼ਹਜ਼ਾਦੀ ਆ ਜਾ, ਅੱਜ ਹੁਸੈਨੀਆਂ ਤੇ ਇਮਤਿਹਾਨ ਦਾ ਵੇਲੇ। ਮੇਰੇ ਇਮਾਮ ਪਾਕ نے اپنی ننی جی سیدہ سکینہ نو اپنے سینے نالو جدا کیتا، کیویں کیتا شہزاد بدر کیویں منظر کشی کرے، اے تے باپ حسین دا جگرا جاندا اے جنے بچی نو جدا کیتا ہوے گا۔ میرے امام دی ننی جئی تھی کدی پیچھے مڑ کے باپ دا مکھڑا ویکھدی ہوے گی، کدی خیمیاں ول جاندی ہوے گی۔ میرے امام نے ننی جی تھی نو جس ویلے خیمیاں ول واپس ٹوریا، میرے امام پاک دی ننی جی تھی سیدہ سکینہ خیمیاں ول ٹر پیندی ہے۔ میرے امام جس ویلے پھر گھوڑے تے سوار ہوئے، اوے گھوڑے نو میرے امام نے اڈی ماری، گھوڑا ٹر پیندا ہے۔ جدو گھوڑا دوڑ پیندا میدان جنگ ول جا رہے نے، میرے امام پاک نے ویکھیا مدینے والے پاسوں اڈدی ہوئی دھوڑ نظری پئی آوندی ہے۔ میرے امام پاک سمجھا لگدا ہے مدینیوں رستہ ٹریا، رستہ جڑا آوندا ہے اس رستے کوئی بندہ ٹریا آوندا ہے، کوئی لگدا ہے امداد آ گئی ہے۔ امام پاک مدینے ول چہرہ کر کے میرے امام رک جاندے نے، لگدا ہے کوئی امداد آ گئی ہے۔ ایک ڈاچی سوار ہولی ہولی اوے خراماں خراماں دھیرے دھیرے میرے امام دے قریب آ جاندا ہے۔ میرے امام پاک نو آ کے پوچھدا ہے جی حسین ابن علی نو ملنا ہے۔ میرے امام پاک نے فرمایا میں حسین تیرے سامنے کھلوتا ہوں۔ عرض کرنے لگا یا امام او خیمے کنا دینے، اے خیمے کنا دینے؟ فرمایا حسینیاں دے مظلوماں دے آل رسول دے خیمے نے، او خیمے یزیدی کتیاں دے نے۔ انہیں آکھا یا امام میں تہاڈی دھی دا قاصد بن کے آیا ہوں، میں سغرا دا قاصد حضرتی اے شہر مدینیوں آیا اے جس بچی نو چھڈ آیا سے اس دا خط میں لے آیا۔ میرے امام پاک نے وچھڑی ہوئی تھی دا خط جس ویلے سنیا تے میرے امام پاک نے فرمایا ڈاچی سوارا میرے قریب آ جاؤ، میرا دل کردا ہے میں تیرا منہ چوم لاں، میری وچھڑی تھی مدینے وچ سغرا اے او دا خط لے کے آن والے لیا خط دے دے میں ویکھاں میری تھی نے مینوں کی میسج دتا ہے۔ میرے امام پاک جس ویلے خط پڑھتے نے نالے چومدے نے نالے اکھاں تے لاندے نے، لکھیا ہے میں لکھیا ہے نہ اکبر آیا تے نہ اصغر آیا تے نہ آئی پین سکینہ، اے باج بھیراواں سنجا لگدا اے مینوں شہر مدینہ۔ ابو جی وچھڑی ہوئی تھی ولوں سلام قبول کریا جے، میرے ویر اکبر نو پوچھیا جے ویرا کدی پینا نال ویرے ہو جے وعدے نہیں کر دے، 1 مہینے دا وعدہ کر کے اج 6 مہینے ہو چلے نے، ویرا مڑ کے میری خبر نہ لئی، میرے اکبر نے میری خبر نہ لئی۔ میرے امام پاک نالے شہزادی دا خط پہ پڑھ دے نے، نالے میرے امام دے آنسواں نال چہرہ مبارک تر ہویا ہوئے۔ امام پاک نال شہزادی دا خط پہ پڑھ دے نے، میرے امام پاک پڑھ دے نے، بیٹی پہ لکھ دی ابو جی ہن تے میرا اصغر وی میرا ننا جا شہزادہ بھی ابو جی ہن تے کچھ نہ کچھ کھیلدا ہوے گا رڑدا ہوے گا، اودوں تے چاندے ایام دا سی ابو جی میرے ویر اصغر دا کی حال ہے، میں اودے واسطے کھلونے بنا کے رکھے ہوئے نے، میں اودے واسطے کپڑے سلائی کر کے رکھے ہوئے نے، ابو جی میں آواں گی میں ننے ویر نو گودی وچ پا کے کھلاواں گی، میرا ننا شہزادہ ہن تے میرا ویر ننیاں ننیاں مٹھیاں مٹھیاں بولیاں بولدا ہوے گا۔ میرے امام پاک جس ویلے تی وچھڑی ہوئی دیاں گلاں سن دے نے پڑھ دے نے، میرے امام دیاں ہی نکل گئیاں، امام نالے روندے نے نال تی دا خط پہ پڑھ دے نے، میرے امام نالے روندے نے نال تی دا خط پہ پڑھ دے نے، لکھا ہے ابو جی ویر اصغر نو میرے والو سلام دیا جے، سلام دیا جے، میرے ویر اصغر نو ننا شہزادہ سر تے ہاتھ پھیریا جے، پیار کریا جے، سینے نال لایا جے، ابو جی میرے ویر اکبر نو میرا سلام دیا جے، ابو جی میرے ویر نو میرا وعدہ یاد کروایا جے۔ میرے امام پاک دیاں چیخاں نکلیاں، نالے خط سینے نال لایا نالے
فرمایا اے ڈاچی سوارا مدینیوں آن والے آؤ میرا دل کر دے تیری مہمان نوازی کراؤ پر کیویں کرائیں تھے 3 دن دے تریائے سیدی اوے ہویاں سب دیاں خشک زباناں اوے پھر بھی ود ود جانا دتیاں اوے نغازی شیر جوانا اوے طاقت ہندیاں زور نہ لایا اوے بیٹھے من رضائیں اوے پانی باج پیاسے چلے اوے دین دنی دے سائیں میرے امام پاک نے جس ویلے فرمایا ڈاچی سوارا میرے قریب آ جاؤ فرمایا شہزادہ کی حکم ہے میرے امام نے فرمایا ڈاچی سوارا جاؤ میری تھی دے ول میرا پیغام جلدی نال واپس لے جاؤ کتے انج نہ ہوے ظالم اے تے اہل بیت اطہار دے دشمن ہوئے بیٹھے نے آل رسول دے خود دشمن ہوئے بیٹھے نے کتے انج نہ ہوے کتے میرا اے پیغام میری تھی تیں واپس نہ پہنچے جلدی کر لے میری تھی تیں میرا پیغام لے جاؤ انہیں آکھیا یا امام کی آنکھوں فرمایا میری تھی بچھڑی ہوئی سغرا نو جا کے کہہ دیں وہ جس علی اکبر دیاں تانگاں رکھنی ہے وہ اکبر دی گٹھڑی بن کے تیرا باپ خیمیاں وچ لے آئی وہ دے جسم دے ٹکڑے ٹکڑے ظالماں نے کر چھڈے اے گھوڑے دیاں سماں نال شہزادے دی گٹھڑی بن گئی ہے شہزادے نو تیرا باپ لے کے خیمیاں وچ آ گئے اس اکبر نے ہن قیامت تائیں تینوں نہیں ملنا جس ویر اصغر دیاں مٹھیاں مٹھیاں بولیاں سننے واسطے بے تاب ہیں میری ماں فرمایا سغرا تیرا ننا ویر تیرا باپ ہتھاں تے چک کے شہزادے نو تیراں دی بارش وچوں لے آئی وہ بھی تیرا ویر ننا جا شہزادہ علی اصغر بھی شہید ہو گیا وہ جیسے اونو محمد دیاں گلاں پئی کرنی ہے وہ یونو محمد بھی شہید ہو گئی وہ غازی عباس شہید ہو گئی شہزادے شہید ہو گئی ایک تیرا باپ رہ گیا وہ بھی چند لمحات دا مہمانی تیے اپنی ویر اکبر نو معاف کر دیں دن قیامت دے نانے دے سامنے شرمندہ نہ کریں تیرے باپ نال تیری ملاقات دن قیامت دے حوض کوثر تے ہوے گی میرے امام نے ڈاچی سوار نو پیار کیتا نالے میرے امام نے ڈاچی سوار نو واپس بھیجیا ایمان والے میرے امام نے جدو گھوڑے تے سوار ہوئے نالے خط لے آؤ نالے خیمیاں وچ واپس آ گئے اپنے پتر علی اکبر دے جسم دے ٹکڑیاں تے کھلو جاندے نے میرے امام نے پتر دی گٹھڑی کھول لئیے اوے تی سغرا دا خط پڑھ کے میرے امام نالے روندے نے اوے نالے پڑھ کے سناندے نے لے اکبر لے سغرا اے خط اکبر دا او تینوں یاد کریں دی لے اکبر اے خط سغرا دا او تینوں یاد کریں دی اوے اجے بھی آس ملن دی رکھ دی اوے تیڈا پتہ پوچھیں دی راندی اوے اجے بھی آس ملن دی رکھ دی او تیرا پتہ پوچھیں دی راندی اے دے جواب وے سغرا دیا ویرا او تینوں یاد کریں دی دے جواب وے سغرا دیا ویرا او تینوں یاد کریں دی دے جواب میرے امام پاک جس ویلے شہزادے دا خط پڑھ کے سناندے نے امام پاک گھوڑے تے سوار ہو کے پھر یار کربلا اس میدان جنگ دے اندر میرا امام ٹر جاندا ہے کافی سارے ظالماں نو واسطے جہنم کر کے میرے امام پاک نے 8 دے قریب ظالماں نو فنار کیتا حتیٰ کہ ایک ظالم خولی دا تیر آیا میرے امام دی پیشانی وچ لگا وہ پیشانی جڑے اگوں بوسا گاہے مصطفیٰ ہے میرے نبی جس پیشانی تے بوسے دیا کردے نے میرے نبی جس پیشانی نے چومیا کردے نے میرے امام پاک دی پیشانی تے خولی نے تیر مارے میرے امام پاک لڑکھڑا جاندے نے وہ ایک ظالم نے برچھا ماریا ایک نے نیزہ ماریا میرے امام دے سینے چو پار ہو گئی وہ نیزہ ایک نے ماریا وچ سینے نالے تیران دا می برسان لگ پے وال کعبے دے سجدہ کرن والے وہ نالے ہتھی کعبے نو ٹون لگ پے میرے امام پاک جس ویلے نہ ظالمہ دا مقابلہ کر دینے 22,000 دے
لشکر جرار نے میرے امام پاک نو گھیرے وچ لے لیا ظالماں نے گھیرا تنگ کرنا شروع کر دیتا اوے 22,000 ایک پاسے علی دا شیر کلا ہے اوے جسم تے زخماں نال چور چور ہو گئے آواز دیتی عمر بن سعد نے علی دا پتر اوے کلیاں کر کے جاؤ گے کدے مقابلہ نہیں کر سکدے گھیرے وچ لے لو یک بارگی عملہ کر دیو میرے امام تے تیراں والے نے تیراں دی بارش کر دیتی نیزیاں والیاں نے اوے نیزیاں دیاں نیاں سدیاں کر لیاں کوئی بچ بچ کے برچھیاں دے وار پہ کر دے نے کوئی تیر پہ مار دے نے میرے امام زخماں دی تاونا لاندیاں ہویاں اوے چکرا کے زمین کربلا ول لا رہے نے میرے امام دے گھوڑے نے جلدی نال گھٹنے ٹیک دتے مورخین لکھ دے نے گھوڑے نے گھٹنے ٹیک دتے اوے گھوڑے نو پتہ لگ گیا میرا پیر زمین تے چلے آئے کتے میرے پیر دے جسم نو چوٹ نہ آ جائے اے علی دا پتر زخماں نال چور چورے آل رسول دا اے شہزادہ اے جنت دا شہزادہ فاطمہ دا پتر اے فاطمہ دے دل دا چین اے مصطفیٰ دے موڈیاں تے کھیلن والا اے مصطفیٰ دی مورے نبوت تے کھیڈن والا اے بڑے مقام والا شہزادہ اے زمین کربلا تے آ چلے آئے کتے دے زخماں وچ کوئی روڑ نہ چب جائے اوے گھوڑا چنگا نکلیا ظالمو تہاڈے ظلم دی انتہا ہو گئی میرے امام دا گھوڑا چنگا نکلیا اونے گھوڑے نے گھٹنے ٹیک دتے میرے امام پاک زمین کربلا ولا رہے نے مینوں انج لگیا تصور دی دنیا دے اندر جویں سیدہ فاطمہ زہرا نے گودی کھول دتی ہوئے میرا پتر زمین کربلا تے آ رہا ہے میرا پتر میری گودی کھیلن والا اج ظالماں دیاں تیراں دی بارش سہ کے آ رہا ہے میرا پتر اج تلواراں دے زخم کھا کے آ رہا ہے نبیاں دے سلطان دی تھی فاطمہ زہرا نے اوے جنت دی شہزادی نے انج لگیا جویں گودی کھول چھڈی ہوے اوے جنت دے نوجواناں دا سردار زمین کربلا تے پیایا ہوندا ہے انج لگیا جویں سیدہ دی گودی کھلی ہے میرا امام اماں دی گودی وچ ڈگیا ہے بڑے آرام نال ڈگیا ہے سنبھل جاویں وے مسافر بچیا وے میں چک لواں وچ جھولی سنبھل جاویں وے مسافر بچیا وے میں چک لواں وچ جھولی شالا جاون دوزخ نو بچیا او جنہ تیری لاش مٹی وچ رولی امام پاک زمین کربلا تے میرے امام دا جسد مقدس آ جاندا ہے بڑے اختصار نال عرض کر دینا یار بڑے اختصار نال عرض کر دینا میرے امام زمین کربلا تے پہ طرف دے نے زخماں دی تاب نال لاندے ہویا شمر آ کے میرے امام دے سینے تے بہ گیا میرے امام پاک پوچھیا ظالما وقت کی ہویا ہے اونے آکھیا جی جمعے دیاں اذاناں ہو رہیاں امام فرمایا اتر جا پھر مینوں اپنے رب نو یاد کر لین دے اونے آکھیا لگدا ہے حسین موت تو ڈر گیا ہے چانا ہے چند لمحے اور مل جان میرے امام نے فرمایا ہوئے بے خبرہ تینوں کی بتائیو میں یہ شیوائے حق ہے مشہور ہمارا سر دینا عبادت میں ہے دستور ہمارا بے خبرہ تینوں کی بتائیو میں علی دا پتر ہوں اسی موت تو ڈرن والے نہیں ہوں موت نو سینے نہ لاؤن والے ہوں فاتح خیبر دا پتر ہوں شمر اتریا میرے امام پاک خون نال وضو تو پہلے ہی ہو چکیا یار پانی تے ظالم پین واسطے نہیں دین دے حق دے امام نے نماز نیت دیتی سر سجدے وچ گیا لشکر وچوں آواز آئی حسین بچ کے نہ جائے اوے شمر ویکھیں جے حسین سر سجدے چوں چک لے آتے اوے علی دا پتر ہی مقابلہ کرنا مشکل ہو جائے گا اے سر سجدے چوں نہ چکیا جائے اے تھئی سر تان تو جدا کر دے شمر دی تلوار بجلی بن کے اٹھی میرے امام نے سر سجدے وچ رکھ دیتا اوے سر سجدے وچ رکھ دیتا ایک پاسوں تیراں دی بارش ہو رہی ہے ایک پاسوں تیر پہ وسدے نے میرے امام نعرے تکبیر نعرے رسالت
ایک پاسوں تیر پہ وسدے نے نال شمردا خنجر میرے امام دی گردن تے چلنا شروع ہو گیا لوگوں زمانے تے بڑے بڑے غوثاں سجدے کیتے نے بڑے بڑے غوثاں سجدے کیتے نے زمانے تے بڑے بڑے کتباں سجدے کیتے نے لوکاں نے سر سجدے وچ وی لوکاں نو رکھدیاں ویکھیا میرے امام نے سر سجدے وچ رکھیا لیکن زمانے نے سر سجدے وچ رکھدیاں ویکھیا اے وہ سر سجدے تو چکدیاں کسے نہ ویکھیا میرے امام دے گردن تے خنجر چلے آؤ سر تن تو جدا ہو گیا نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے وہ تلواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے وہ تلواروں کے سائے میں وہ قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد بلکہ میں انج کہہ دینا اسلام زندہ ہو گیا وہ بس کربلا کے بعد میرے امام پاک شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون امام دا گھوڑا سر پٹخدا ہویا خیمیاں وال ٹریا بہن زینب نو سیدہ زینب نو پتہ چل گیا میرا ویر شہید ہو گیا ہے خالی گھوڑا ویخ کے بی بی اوے رو رو کر دی زاری ویر میرے نو اوے کتھے چھڈ آیاں اوے دس حقیقت ساری تے کس نے خنجر چلایا تے کس نے ماریا دھاڑا اوے کی کر پھر زمین تے ڈگا اوے عرش عظیم دا تارا اے شالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ اون نمانیاں پہناؤ او جس پہن دا ویر نی کوئی اس کی دنیا تو لینا میرے امام پاک دی ہمشیرہ سیدہ زینب اوے کوڑے والے ویکھ دیاں نے نالے روندیاں نے نالے پوچھ دیاں نے کوڑیا دستے صحیح خالی آگے آئے میرے ویر نو کتھے چھاڑے آیا ہے کتھے چھاڑے آیا ہے اوے کوڑا کی دسے زبان حال نال کہندا تے ہوے گا اوے کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی وہ کٹ گئی بستی اجڑ گئی کربلا میں زینب حسین سے بچھڑ گئی میرے امام پاک جس ویلے شہید ہو گئے امام دا سر ایک دس نیزے دی نوک تے ٹنگ دیتا گیا رات دا ویلا ہویا میرے امام پاک دی سیدہ ہمشیرہ زینب نے لاشاں نو کٹھیاں کیتا تے پیرا دینا شروع کر دیتا اے اپنے سینیاں دے اندر دل رکھن والے فیصلہ آباد دے مکینوں کیویں منظر کشی کراں سیدہ زینب علی دی جائی رات دا ویلا اے تلوار لے کے شہزادیاں دے جسماں تے پیرا پئی دیندی اے اپنے ویر دی لاش بھی کٹھی کر لیندی ہے علی اکبر دی لاش دے ٹکڑے بھی کٹھے کر لیندی ہے علی اصغر تے پتر اونوں محمد شہزادیاں تے پیرو پئی دیندی ہے رات دا ویلا ہویا ادھر یزیدی ستے پے نے ادھی رات دا ویلا ہویا او ایک گھوڑے سوار چلدا یا ڈاچی سوار چلدا لاشاں دے قریب آ رہا ہے لاشاں دے قریب آ رہا ہے میرے امام پاک دی ہمشیرہ سیدہ زینب نے ویکھیا آواز دیتی ہوئے گھوڑے سوارا اوے ویکھی کتے شہید ستے ہوئے نہیں اتے اگے زخماں نال چور نہیں او تیرے گھوڑے یا ڈاچی دیاں سماں نال ویکھی کتے شہیداں نو دکھ نہ پہنچا دیویں سیدہ آواز دیندیاں نے ڈاچی سوار اوے قریب چلدیاں امام پاک دی لاش دے قریب آ جاندا ہے کدی لاشاں نو ویکھدا ہے کدی اونوں محمد دے قریب آ جاندا ہے کدی غازی عباس دے قریب آ جاندا ہے کدی امام دی لاش نو ویکھدا ہے پوچھدا ہے سیدہ نو اے ننیاں لاشاں کے دیاں نے اونوں محمد دیاں لاشاں ول ڈاچی سوار ویکھدا ہے پوچھدا ہے او لاشاں کے دیاں نے او دے پوچھن دے سٹائل تو لگدا ہے جویں کوئی اپنا ہوے جویں کوئی غم گسار ہوے کوئی لمبا مسافر
پھر پردیسی آیا ہوئے جویں کوئی اپنا لگیا ہوئے سیدہ دی ہچکی بج گئی فرمایا گھوڑے سوارا ڈاچی سوارا کی پیا پوچھنا ہے لاشاں کنہ دیاں نے نام نہ داؤ اونو محمدی اے مجھ غریب دے بچڑے اے میری جوڑی او حسین دی جوڑی اج دوویں پین پر آیا جی اجڑے جس ویلے ڈاچی سوار لاشاں دا معائنہ کر کے اوے واپس ٹرن لگیا میرے سیدہ زینب نے او دی ڈاچی سوار یا گھوڑے سوار دی باغ نو پکڑ لیا یار تے حضرت سلمہ والی روایت پیش کر دیاں تے بات لمبی ہو جاوے گی میرے آقا علیہ الصلوۃ والسلام نو خواب دے اندر ویکھیا حضرت سلمہ نے جس ویلے خواب دے اندر حضرت ام المومنین نے ویکھیا میرے نبی دے چہرے تے داڑھی تے گرد و غبار پوچھا یا رسول اللہ کتھوں آ رہے ہو میرے آقا فرمایا حسین دی شہادت گاہ تو آ رہا ہوں جس ویلے ڈاچی سوار مڑیا سیدہ نے واگ پکڑ لئی پوچھیا کون آن والے ہو بڑے غم گسار لگیاں ہیں اپنا لگیاں ہیں اے دکھ ونڈاون والا لگیاں ہیں دتی آواز نبی نے اگوں اوے جواب سنایا میں تد غریب دا نانا بچیے تیڈا پیرا ویکھنے آیا میں تد غریب دا نانا بچڑی میں تیڈا پیرا ویکھنے آیا میرے امام پاک دی ہمشیرہ سیدہ زینب رات دا ویلا ہے میرے امام دی ننی جی تی سیدہ سکینہ جنوں باپ دے سینے تے سر رکھ کے سون دی عادت پئی ہوئی سی خیمے اندر ابو جی پئی کر دیے لیکن باپ والوں آواز نہیں پئی ہوندی رات ویلے کتے خیمیاں چو باہر آئی باپ دے سینے تے سر رکھ کے کتے چین آیا سو گئی رات پوری سیدہ زینب لبدیاں رہیاں سکینہ نظری نہیں پئی ہوندی کدی ایک خیمے وچ پیاں ویکھدیاں نے ننی شہزادی نو کدی دوجے خیمے وچ پیاں ویکھدیاں نے یار نظری نہیں پیاں ہوندیاں جس ویلے صبح دا ویلا ہویا ویکھیا امام پاک دے سینے تے سر رکھ کے سیدہ سکینہ ستیاں ہویاں نے پوچھیا تیے کیویں پتہ لگیا کہ تیرے باپ دا جسم رات ہنیرڑی ہے سر نال کوئی نہیں نیزے دی نوک تے ٹنگیا ہویا ہے کیویں پتہ لگیا تیرے باپ دا جسم ہے تی کہندی ہے پھپھی کی دساں خیمیاں چوں نکلیاں ابو دا جسم نہیں سی پیا لبدا میں پئی لبنی سا ابو دیاں آوازاں پئی دینی سا کتے ابو لب جان کہندیاں نے لاشاں چ پتہ نہیں سی پیا لگدا باپ دا سر نال کوئی نہیں ہے اچانک ابو دے جسم چ آواز آئی قرآن بولیا بل یا ملاؤ کلا تشرور ابو دے جسم چ آواز آئی تیے آؤ میرے قریب آ جاؤ لوگو شہید زندہ نے تساں شعور نہیں رکھ دے کہندیاں نے میں ابو دے سینے تے سر رکھ دیتا جدو سر رکھیا تے مینو تیر چب دے سانے میں آکھیا ابو جی اج تینوں چین نصیب نہیں پیا ہوندا ابو جی اج تیر چب دے نے تہاڈی تی سکینہ کتھے تیرا رکھے ستے سر رکھ دیے تیر چب دے نے کہندی اے ابو دے سینہ تیراں نال ونیا ہویا ہے اج او چین نہ ملیا او سکون نہ ملیا جس ویلے باپ دے سینے تے میں سر رکھ دیتا کہندیاں نے اکھ لگ گئی ابو دا جس ویلے دیدار ہو گیا ابو دا دیدار ہو گیا میں پوچھا ابو جی تی سکینہ نو کتھے چھڑ کے ڈر گئے ہو باپ نے دلاسا دیتا یا رات گزر گئی بڑے اختصار نال بس چند جملیاں دے اندر پورے خطاب نو سمیٹ دینا جس ویلے صبح دا ویلا آیا میرے امام میں پاک دا سر اقدس نیزے دی نوک تے ٹنگ دیتا گیا نیزے دی نوک تے ٹنگ کے سیدزادیاں نو اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بٹھا کے امام زین العابدین دیاں ہتھاں وچ ہتھ کڑیاں پا کے پیراں وچ بیڑیاں پا کے جس ویلے ٹور دیتا گیا قافلہ چل پیا اج قیدی بن کے بی بی زینب اج قیدی بن کے
بی بی زینب اوے ول شام دے چلی کمب گیا سی عرش خدا دا اوے نالے قبر رسول دی ہلی تے ملک جنہ تھی شرما کر دے تے رب کردہ وڈیائیاں اوے ملک جنہ تھی فرشتے جنہ تھی اوے شرما کر دے تے رب کردہ وڈیائیاں اج قیدی بن کے شام نو چلیاں اوے پاک نبی دیاں جائیاں امام زین العابدین نو ہتھ کڑیاں پیراں وچ بیڑیاں پا کے پیدل چلایا جا رہے سیدزادیاں نو اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بٹھا دتا گیا قافلہ چلدیاں کوفے دے قریب آیا بس اختصار نال بات نو 5 منٹ دے اندر سمیٹ دیواں یار ایک اماں بڈڑی جئی اماں لاٹھی ٹیک دی اے قافلے دے قریب آ جاندی ہے جدوں قافلے دے قریب آ گئی کہن لگی اے قافلے والے کون نے بڑے مظلوم لگدے نے انہاں آکھیا بی بی اے آل رسول دے شہزادے سیدزادیاں ٹریاں پیاں آوندیاں نے اماں قریب آ گئی جس ویلے قریب آ گئی سیدہ زینب دے کول آ کے سکیاں روٹیاں دے ٹکڑے پانی دے چند قطرے پیش کر دیے کہندی ہے مظلوموں کونوں کتھوں آئے ہو اے پانی قبول کر لو سکیاں روٹیاں دے ٹکڑے میں غریباں پردیسیاں واسطے لے کے آئی ہوں پوچھا اماں کونے اماں کہندی ہے کسے دور دے اندر میں فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دی اے برتن دھویا کر دی ساں میں انہاں دی لونڈی ساں کپڑے دھویا کر دی ساں سیدہ زینب نے اماں فاطمہ دا نام سنیا تے اما فاطمہ دا جس ویلے نا سنیا سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں فرمایا اما کوئی گل تے سنا دے فاطمہ تو زہرا دے ویلے دی گل سنا دے کہندی اے اس ویلے کی گل سناواں اس ویلے ننے ننے شہزادے سیدہ دے ہوندے سن ایک دا نام حسن سی اوے دوجے دا نام حسین سی میں انہاں دی مانگ نکالیا کردی ساں انہاں نو سینے لایا کردی ساں کپڑے پہنایا کردی ساں فرمایا اماں کوئی اور گل سنا دے او دی تی سیدہ دی ایک زینب سی ننی جئی میں انہوں گود وچ لے کے پیار کریا کردی ساں میں کھانا کھلایا کردی ساں سیدہ دیاں چیخاں نکل گئیاں فرمایا اماں فاطمہ زہرا دے ویلے دیاں گلاں سنان والیے کوئی اور گلاں سنا دے کہندی میں چکی پیسیا کردی ساں سیدہ زینب جدوں رو پئیاں اماں پوچھن لگی تیے کون ہے تیرا نام کی ہے اے فاطمہ زہرا دے نام تے تڑپ جان والی ہے سیدہ فرماندیاں نے اماں جس فاطمہ دی خدمت کرنی سے او جس حسین دا مکھڑا چمیا کرنی سے او حسین دا سر نیزے دی نوک تے لٹکیا ہویا ہی او جس زینب نو چمیا کرنی سے جس زینب نو چمیا کرنی سے وہ زینب تیرے سامنے مظلوم بن کے کھلوتی ہوئی ہے اما عرض کر دی سیدہ میں رب اگے دعا کیتی سی یا اللہ ایک باری حسین نال ملاقات ہو جائے سیدہ دعا کیتی سی رب میری دعا قبول کر لئیے میں ہن زندہ رہنا نہیں چاہتی یار بس چیخ ماری روح کف سے انسری تو پرواز کر گئی اما اوتھے روح کف سے انسری تو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون قافلہ تھوڑا جا کوفے دے قریب پہنچیا ایک بڑھا جایا آدمی قافلے دے قریب آیا امام میں زین العابدین والا ویکھ کے کہن لگا زین العابدین پریشان نہ ہووی اوے اوتھے یوسف علیہ السلام نو بھی تے قیدی کیتا گیا سی پتر حوصلہ رکھی امام زین العابدین ہتھاں وچ ہتھ کڑیاں اوے پیراں وچ بیڑیاں تو 3 دن دے ترے آئے نے بخار دا عالم فرمایا بابا کہ ہو جیاں بولیاں گلاں پیا کرنا ہے اے قید یوسف دی تے قید عابد دی اے دے وچ فرق ہزاراں اے قید یوسف دی تے قید عابد دی اے دے وچ فرق ہزاراں اے یوسف قید اکلا ہویا اے میرے نال نے پردے داراں تے 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ تے بھائیاں
پر روز قیامت تیک نہیں ملنا، روز قیامت تیک کر پا گیا میرا باپ جدائیاں۔ ایک قافلہ چل گیا، بس یار آخری جملے سندا چلی امام زین العابدین۔ چلدیاں چلدیاں خولی نے سر حسین ہاتھ چ پھڑیا ہوئے، ہتھوں نیزہ چھٹ گیا، زمین کربلا چ گڈیا گیا، نیزہ نکلن دا نام نہیں پیا لیندا۔ آواز آئی زین العابدین دے جسم تے کوڑے برسانے شروع کر دیو۔ میرے امام دے پتر دے جسم تے کوڑے برسے، بخار دا عالم رو کے عرض کیتی ابو جی کی گل ہے، نیزہ زمین چو کیوں پیا نہیں نکلدا؟ میرے جسم تے ایک کوڑیاں دی برسات پئی ہوندی ہے۔ سر حسین چو آواز آئی پتر کیویں نکلا، کیویں ٹر پواں میری تھی سکینہ؟ اوے سواری تو زمین کربلا تے ڈگی پئی ہے، زمین کربلا تے ڈگی پئی ہے، زمین کربلا تے ڈگی پئی ہے۔ وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ۔ قرآن دی تلاوت سر حسین چو پئی ہوندی ہے۔ لوگ حیران نے یار، لوگ حیران نے، حیران کیوں ہون؟ بل یا ولکن لا تشعرون دی تفسیر پہ بندی ہے۔ شہید زندہ نے سر حسین تیری عظمت تو صدقے جاواں، اپنی دھی دا تے قافلے والیاں دا پردہ دار بیبیاں دا خیال پیا کردا جاندا ہے۔ میرے امام پاک دی ہمشیرہ سیدہ زینب اتریاں تے اپنی دھی سکینہ سیدہ نو جا کے چکیا، ابو جی کر دی زمین کربلا تے پئی روندی ہے۔ تین جا کے چکیا، چک کے جس ویلے اونٹ تے بٹھایا تے روندی ہے وے قافلے والے ہو، بڑے دن ہو گئے نے سفر تے آؤ، اے ڈاچیاں دا سفر دن بھی گزر دے جاندے نے، رات بھی گزر دی جاندی ہے، وے میرے باپ دا چہرہ دے چھڈو میں گودی وچ رکھ لواں، اپنے باپ نو اج چم تے لاں، پھر مڑ کے ملنا نصیب ہوے نہ ہوے۔ میرے امام دی تھی پئی روندی ہے۔ امام پاک امام زین اللہ دین ٹردیاں ایک دن ایسا آیا، پھر سفر دے دوران دل کیتا اج باپ نو سلام پیش کر لواں، بڑے دن ہو گئے نے باپ نو ملیاں پر ہتھاں وچ ہتھ کڑیاں، پیراں وچ بیڑیاں، اوئے پیراں وچ چھالے پے گئے، ننگے پیریں پیدل پہ چلدے نے، کنا ہتھاں نال سلام کراں میں بابا، میرے ہتھی ہیں زنجیرے، میرے ہتھی ہیں زنجیرے، ناراض نہ ہونا ایک بلا کعبہ اج عابد آپ اسیرے۔ بس یار اختتامی جملے، قافلہ چلدیاں ایک مقام تو گزریا، جدو یزید دے دربار دے اندر داخل ہون والا ہے قافلہ، رستے دے اندر ایک یحییٰ یہودی کھلوتا ہویا ہے، انہیں ویکھیا کوئی قافلہ ٹریا آندا ہے، اے نیزے دی نوک تے میں تفصیل وچ نہیں جا رہا، بس اختتامی جملے، بس اختتام والے پاسے اپنے موضوع نو لے کے جا رہا ہوں۔ انہیں ویکھیا نیزے دی نوک تے ایک کسے دا سر اقدس لٹکیا ہویا ہے، اے ٹنگیا ہویا ہے، سر بڑا حسین ہے، چہرہ بڑا جمیل ہے، لب ہل رہے نے، پڑھن والا پیا پڑھدا ہے، ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ انہیں ویکھیا لب پہ ہل دے نے، انہیں پوچھا یہ کون ہے؟ انہیں آکھیا علی دا پتر ہے۔ انہیں پوچھا علی کون ہے؟ انہیں آکھیا داماد مصطفیٰ ہے۔ انہیں آکھیا پھر کیوں نہیں کہندے اپنے نبی دے نواسے دا سر اقدس نیزے دی نوک تے ٹنگ کے لئی آنے آؤ۔ انہیں تلوار پکڑی، کلمہ پڑھیا، انہیں آکھیا جس نبی دا نواسا وہ سر تن تو جدا ہے، نیزے دی نوک تے قرآن پیا پڑھدا ہے، او دا نانا کدی جھوٹا نبی نہیں ہو سکدا، او دا نانا کدی وہ جھوٹا نبی نہیں ہو سکدا۔ کلمہ پڑھیا، مسلمان ہو گیا، انہاں نال مقابلہ کردیاں شہید ہو گیا۔ عزیزان محترم، بس اختتامی جملے، میرے امام پاک دا قافلہ یزید دے دربار وچ پہنچیا، جمعے دی اذان دا ویلا ہے، بس اختتامی جملے، جمعے دی اذان دا ویلا ہے۔ میرے امام زین العابدین نے فرمایا اے مجمع والےو مینوں ایک جواب دے دیو کہ اشہد ان محمد رسول اللہ، اے نا یزید دے نانے دا ہے یا میرے نانے دا نا ہے؟ مجمع دے اندر خاموشی تاری ہو گئی۔ یزید نے ویکھیا جس تخت نو بچان واسطے
میں اینا کچھ کیتا، لوگ تے پھر میرے خلاف ہو گئے، لوگ یزید دے خلاف ہو گئے، طرح طرح دیاں باتاں کرن لگ پے، طرح طرح دی گفتگو کرن لگ پے۔ اس نے موقع نو سنبھال دیا ہویا فوری طور تے نعمان بن بشیر نو نے آرڈر دیتا، انہیں آکھا سیدزادیاں بیبیاں نو جلدی دے نال قافلے نو اینا گھوڑیاں تے اینا سواریاں تے اونٹنیاں تے سوار کر کے واپس مدینے پہنچایا جائے۔ نعمان بن بشیر نے عرض کی تھی سیدہ جدروں دی حکم ہوئے میں اس رستےوں لے جاواں۔ سیدہ نے فرمایا انج کر پھر کربلا دے رستے لے چل، اوتھے میرے ویر دا لاشا پتہ نہیں انجی پیا ہوئے گا، پتہ نہیں کسی نے دفن کیتا ہوئے گا کہ نہیں۔ کربلا دے رستے پھر ایک قافلہ جدو گیا تے اوتھے قبراں بن چکیاں سن، قریبی بستی دے لوگ سانو نہ آ کے اجساد مبارکہ نو دفن کر دیتا ہویا سی۔ سیدزادیاں اپنے ویراں دے، اپنے بھائیاں دے، اپنے کزناں دیاں قبراں تے روندیاں دھوندیاں سسکیاں دے عالم وچ دعاواں منگ کے واپس مدینے قافلہ پہنچیا۔ میں اختصار نال عرض کر رہا ہوں، انشاءاللہ پھر زندگی رہی تے اگلے سال اس موقع تے تفصیل نال اس موضوع نو بیان کراں گا۔ اور مدینے وچ قافلہ پہنچیا تے سیدھا گنبد خضرا تے جا کے اے پاک دامن بیبییاں نے اپنے نانا مصطفیٰ دے اگے جا کے رو کے گڑ گڑا کے نالے اپنے دل دا حال دسیا، نالے رب کائنات دے اگے پھر بھی صابرہ شاکرہ بن کے دعاواں منگیاں۔ رب کائنات سانو امام پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے، حق دا ساتھی بنن دی توفیق عطا فرمائے۔ رب کائنات سانو جتھے حق دی بات ہوئے تے باطل دے خلاف ڈٹ جان دی توفیق عطا فرمائے، استقامت عطا فرمائے۔ جانتے جانی ہے اے پیغام حسین ہے، جانتے بولو بولو جانتے جانی ہے۔ نہ بے صبری دا مظاہرہ کرنا ہے، صبر دا دامن نہیں چھوڑنا، نہ نماز دا دامن چھوڑنا ہے، حق تے ڈٹ جانا ہے پاویں وقت دا بادشاہ ہوئے۔ بولو بولو حق تے ڈٹ جانا ہے، ظاہر ایک ہوئے اے پیغام حسین ہے، باطن ایک ہوئے، انج نہ ہوئے کہ منافقت نہ ہوئے، جانتے جانی ہے کیوں نہ ہوئے اسلام دی خاطر ٹر جائے۔ رب کائنات سانو سارے نو اہل بیت اطہار دے نال محبت پکی تے سچی غلامی عطا فرمائے۔ وما علینا الا البلاغ